اللہ تبارک و تعالیٰ نے اپنے حبیب نو جو بھی شان اور مرتبہ عطا فرمایا بے مثال عطا فرمایا. ہر چیز اپنے حبیب نو عطا فرمائی جیڑی بھی بے مثل تے بے مثال عطا فرمائی. انا اعطیناک الکوثر فرمایا محبوب بے شک اساں تھانوں بے شمار خوبیاں عطا فرمائی. پھر کی تفسیر اندر انہوں نے مفسرین اکرام نے لکھا کہ جتنیاں بھی فضیلتاں اللہ پہلے نبیوں کو عطا کرتا رہا وہ سارے دیا ساریاں جمع کر کے اللہ نے اپنے حبیب کو عطا فرما دی. سارے دیا ساریاں جتنے بھی حضور علیہ الصلوۃ والسلام تو پہلے نبیوں کو معجزے عطا فرمائے اللہ نے، جتنے بھی انبیاء کو معجزے اللہ نے عطا فرمائے. مفسرین اکرام نے لکھا کہ اللہ تبارک و تعالیٰ نے کسی نبی نو ایک معجزہ عطا فرمایا، کسی نو 2 عطا فرمائے، کسی نو 3 معجزے عطا فرمائے. سب تو زیادہ فرمایا اللہ نے موسیٰ علیہ السلام کو معجزے عطا فرمائے. 9 معجزے اللہ نے اپنے نبی موسیٰ علیہ السلام کو عطا فرمائے. جدو میرے حبیب کی باری آئی فرمایا سونیا تینوں 1-2 معجزے نہیں دے کے بھیجنا بلکہ تینوں بنا کے معجزہ بھیج دینا. تیری ذات جیڑی ہے سراپا معجزہ بن کے فرمایا ان لوگوں وال جائے گی. اس واسطے سید اعلیٰ حضرت فرماتے نے کہ معجزے انبیاء کو دیے ہیں خدا نے، معجزہ بن کر آیا ہمارا نبی. معجزے انبیاء کو خدا نے دیے اور معجزہ بن کر آیا ہمارا نبی. اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس اللہ نے جتھے سارے معجزے بے مثال عطا فرمائے، معراج شریف کا معجزہ بھی اللہ نے سب تو بلند عطا فرمایا. جتنے بھی نبی گزرے نے سارے اللہ نے معراج عطا فرمائی ہے. حضرت ادریس علیہ الصلوۃ والسلام آپ ایک دن اللہ کی بارگاہ میں عرض کرتے ہیں کہ اے میرے خالق و مالک مولا میں معراج کرنا چاہتا ہوں، میں تیری جنت اور دوزخ کا معائنہ کرنا چاہتا ہوں، اللہ میں تو معراج عطا فرما. اللہ نے فرمایا جبریل جا میرے ادریس کو لیا انہوں جنت کی سیر کروا معراج کروا. حضرت ادریس علیہ السلام جنت دیکھن واسطے جنت وچ گئے، لیکن میرے آقا علیہ السلام جس جگہ کے قدم آپ رکھ دیون اللہ اس جگہ میں جنت بنا لیتا ہے. فرمایا ما بین منبری ریاض من الجنہ، فرمایا میرے منبر کو میرے گھر کے درمیان جڑا رستہ ہے فرمایا کہ جنت دے باغاں وچوں ایک باغ ہے، جنت دے باغاں وچوں ایک باغ ہے. اللہ کے نبی ادریس علیہ السلام جنت دیکھنے واسطے گئے، جنت دے اندر گئے، جنت دے نظارے دیکھے، آپ دا واپس آن دل نہیں کیتا. عرض کیتی کہ یا اللہ میں جنت دے وچ ہی رہنا چاہتا ہوں. اللہ نے ادریس علیہ السلام کو فرمایا تسی جنت وچ رہ لو لیکن میں قربان جاواں اپنے آقا علیہ السلام کی شان اقدس اوپر. ادریس علیہ السلام جنت دیکھن گئے، امت بھول گئے، لیکن میرے آقا علیہ السلام معراج کی رات اپنے رب کو دیکھ کے بھی کہہ رہے یا اللہ میری امت کی بخشش فرما، میری امت کی مغفرت فرما. سبحان اللہ. یہ میرے آقا علیہ السلام دا اپنی امت دے نال پیار سی، محبت سی، جڑا سرکار کو اس رات کی اپنی امت یاد رہی. عزیزاں نے دل کا ابراہیم علیہ السلام دے وارث اللہ نے فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. فرمایا کہ ابراہیم علیہ السلام نے عرض کی تھی کہ یا اللہ اسی میں معراج کرنا چاہتا ہوں، اللہ مینوں بھی اپنی معراج عطا فرما. اللہ نے فرمایا فلاں پتھر کے اوپر کھڑا ہو جا. ابراہیم علیہ
अलैहिस्सलाम एक पत्थर के ऊपर खड़े हो जाते ने, पत्थर ने आसमान वाल प्रवास शुरू की थी। पत्थर थोड़ा जिहा बुलंद होया, जमीन तो जो बुलंद होया, आपने जो जमीन वाल वेख्या कि एक बंदा गुनाह कर रहा है, आपके कोलों बर्दाश्त नहीं होया कि मेरे रब दा गुनाह कर रहा है। अर्ज की कि या अल्लाह इस बंदे नूं मार दे, इत्थे गरक कर दे। अल्लाह ने आपकी दुआ कबूल फरमाई, वो बंदा उस वक्त मर जाता है। थोड़ा जिहा होर जो बुलंद होए, फिर जमीन वाल वेख्या एक होर बंदा गुनाह कर रहा है। अर्ज की कि या अल्लाह मेरे को बर्दाश्त नहीं हो रहा, इन्हों भी मार दे। अल्लाह ने उस बंदे नूं भी मार दिता। थोड़ा जिहा होर बुलंद होए, फिर जमीन वाल वेख्या एक होर बंदा गुनाह कर रहा सी। अर्ज की कि या अल्लाह तेरा गुनाह कर रहा है, मेरे को देखा नहीं जा रहा, या अल्लाह इन्हों भी मार दे। अल्लाह ने उस बंदे नूं भी मार दिता। जब आप थोड़ा जिहा होर बुलंद होए, फिर जमीन वाल वेख्या एक होर बंदा गुनाह कर रहा सी। अर्ज की कि या अल्लाह इन्हों भी मार दे। फरमाया इब्राहिम जमीन ते वापस चला जा, तू मिराज करने वास्ते आया वा, गुनाहगार मरवाई जा रहे हैं। फरमाया एक मेरा हबीब मिराज करने वास्ते आएगा। फरमाया तू गुनाहगार मरवाई जा रहे हो, बशवा के ले जाएगा। फरमाया इब्राहिम तू मिराज करने आ रहे हैं, तू गुनाहगार मरवाई जा रहे हैं, एक साडा माही आना है, वो बचाई जाएगा। क्यों ना असी अपने आका ऊपर नाज करिए, क्यों ना असी सरकार किनारे मारिए हैं। अजीज़ा ने दिलकार, ये मेरे आका अलैहिस्सलाम दी मिराज अल्लाह तबारक व तआला ने इरशाद फरमाया सुबहानल्लज़ी अस्रा बिअब्दी। सरकार अलैहिस्सलाम दा जिक्र सुन के जेड़ा भी सरकार दा मौजज़ा है असी अगर समात करते हैं तो असी सुबहान अल्लाह कहते हैं। मिराज शरीफ ऐसा मौजज़ा है कि इन्हों बयान करने तो पहले अल्लाह ने सुबहान अल्लाह नहीं फरमाया। क्या बात, फरमाया सुबहान अल्लाह दी पाक है ओ ज़ात जेड़ी अपने बंदे नूं रातों रात थोड़े जे हिस्से विच मस्जिद अक्सा तो मस्जिद हराम तो मस्जिद अक्सा ले गई। अर्ज की कि या अल्लाह सुबहान अल्लाह दी कहने की वजह है, सुबहान क्यों आखिया है। फरमाया सुबहान इस वास्ते आखिया है कि मिराज का जेड़ा सफर है ये बड़ा अजीब व गरीब सफर है। इहदे विच मेरे हबीब ने बड़े नज़ारे करने ने, बड़े मुशाहदात करने ने, बड़े हिकमत बड़े राज बड़े पर्दे मेरे हबीब पर खुलने ने। ये सारे के सारे वाकयात हबीब ने आके अपनी उम्मत को सुनाने सन कि मैं मस्जिद हराम तो मस्जिद अक्सा विच गया, फिर पहले आसमान ते, फिर दूसरे ते, तीसरे ते, चौथे ते, पंजवें ते, 7 आसमान पार करके सिदरतुल मुंतहा तो भी आगे चला गया, अल्लाह का अर्श भी क्रॉस करके लामकाम तो भी आगे चला गया, उठे जाके अपने रब की ज़ियारत करके आया ना। फरमाया सुभान अल्लाह दी इस वास्ते आखिया है कि किसी ने दिल च ख्याल ना आ जाए कि सरकार होरे खुद गए ने, ये किस तरह हो सकता है। फरमाया सुभान अल्लाह दी कह के ये दस छड़िया है कि सरकार खुद नहीं गए, अल्लाह खुद अपने हबीब को लेके गया। सुभान अल्लाह। फरमाया हबीब साडा खुद नहीं आया, सुभान अल्लाह दी असी खुद लेके आए हैं। फरमाया पाक है। हुन अगर कोई बंदा सरकार अलैहिस्सलाम दी इस सफर ऊपर, इस सफर मैं समझाने वास्ते कह रहा है कि अल्लाह ने सैर फरमाई, अल्लाह ने लफ्ज़ सैर इस्तेमाल फरमाया। हुन जेड़ा मेरे आका अलैहिस्सलाम दी सैर ऊपर एतराज करेगा तो समझो अल्लाह की कुदरत ऊपर एतराज कर रहे हैं। फिर अर्ज की कि मौला भी अब्दी ही का तो आखिया, भी मुहम्मद ही क्यों नहीं कह देता, भी रसूल ही क्यों नहीं किया, भी नबी ही क्यों नहीं किया। इहदे मुफस्सिरीन इकराम ने बड़े जवाब लिखे कि अल्लाह ने भी अब्दी ही क्यों किया। एक इहदा जवाब ये लिखिया है भी अब्दी ही कहने का एक मकसद ये सी, एक वजह ये सी कि ईसाइयों का रद्द हो जाए। और किस तरह फरमाया कि ईसा अलैहिस्सलाम चौथे आसमान तक सिर्फ गए, तुसी उन्होंने खुदा बना दिता, ते भी अब्दी ही इस वास्ते आख्या मेरे महबूब ने ते मेरा दीदार करना सी, मेरी ज़ियारत करनी सी, किते इहदी उम्मत भी इन्हों खुदा ना समझ लगे। एक वजह ये लिखी सी। दूसरी वजह फरमाया कि आज हर इंसान कह रहा है कि मैं खुदा का बंदा हाँ, मैं अल्लाह का बंदा हाँ। जिस तरह आज कोई पीर दावा करे, कोई मुरीद दावा करे कि मैं
بندے دا فلاں پیر دا مرید ہاں سارے کے دعویٰ کرتا رہے، ہو سکتا ہے کوئی نہ مننے، لیکن اگر وہ پیر ایک باری کہہ دے کہ ہاں یہ میرا مرید ہے پھر گل پکی ہو جائے گی۔ اسی طرح اسی ہر انسان کہہ رہے کہ بھی عبد ہی اسی اللہ دے بندے ہیں۔ اللہ نے فرمایا بھی عبد ہی تسی سارے ہی میرے بندے ہو، بھی عبد ہی پر کملی والا میرا سب تو خاص بندہ ہے۔ حضور علیہ السلام بھی عبد ہی سب تو خاص بندے نے۔ قرآن پاک کی آیت ہے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ، اس کے اندر مفسرین اکرام نے 3-4 اقوال لکھے ہیں۔ آپ فرماتے ہیں کہ وَالضُّحَىٰ تو مراد، وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ تو مراد معراج والی رات مراد ہے کہ اللہ نے اس رات کی قسم ارشاد فرمائی ہے۔ ان قسم ارشاد فرمانے کی وجہ ہے کہ بس لیل اذا سجا سن معراج کی رات کی قسم ہے۔ معراج رات کو کیوں کروائی، اس کی وجہ ہے اللہ نے ادا جواب دیتا مفسرین اکرام نے کہ معراج رات کو اس واسطے کرائی، اگر سرکار علیہ السلام دن کے ٹائم معراج کرنے واسطے جاتے تو کسی نے دل چ خیال آ سکتا سی کہ سرکار نے سورج کی روشنی میں سارا کچھ دیکھ لیا ہے، اگر سورج نہ ہوتا تو سرکار کچھ نہیں دیکھ سکتے سن۔ فرمایا رات اس واسطے، رات میں جو معراج اس واسطے کرائی کہ کسی نے دل چ اعتراض نہ آ جائے کہ سرکار علیہ السلام دن دے اجالے وچ لے کے آئے نے۔ فرمایا رات اس واسطے رکھی کہ تاکہ سورج غروب ہو جاوے تے میرا محبوب جو بھی دیکھے اپنی اکھاں دے نال دیکھے۔ پھر عرض کی کہ یا اللہ رات بھی وہ رکھی جیڑی سب تو آخر تے آندی ہے 27ویں رات، جدوں سورج جدوں چاند ویسے ہی ختم ہو جاتا ہے، نواں چاند تیار ہو رہا ہوتا ہے، ایک کی وجہ ہے۔ فرمایا کہ جس طرح سورج کے بارے کسی دل چ خیال آ سکتا سی کہ سورج کی روشنی معراج کر کے آئے نے، اسی طرح کسی نے دل چ خیال آ سکتا سی کہ 14ویں رات کا چاند اپنی آفتاب کے نال چمک رہا سی، ہو سکتا ہے کہ سرکار علیہ السلام 14ویں رات کے چاند کی روشنی وچ معراج کر کے آئے نے۔ فرمایا چاند بھی ختم کر دیتا، سورج بھی ختم کر دیتا، میرا حبیب جو بھی دیکھ کے آیا اپنی اکھاں دے نور دے نال دیکھ کے آیا۔ ساڈا حبیب نے جو بھی نظارے کیتے نے سارے دے سارے اپنی اکھاں دے نال کیتے نے۔ علیزہ نے بقا معراج میرے آقا علیہ السلام دا عظیم الشان معجزہ ہے۔ امام فخر الدین رازی آپ نے شیخ کامل شیخ نجم الدین کبرا رضی اللہ تعالی عنہ آپ کے کول چند بندے آئے تھے، آ کے کہنے لگے کہ کس طرح ہو سکتا ہے کہ کوئی بندہ آسمان تو کراس کر جائے، دوسرے آسمان میں چلا جائے، تیسرے میں چلا جائے، کس طرح ہو سکتا ہے؟ آپ نے فرمایا اگر میں تھانوں جواب دواں گا تھانوں سمجھ نہیں آنی، آؤ میں تھانوں کر کے بخا دینا، آؤ میں تھانوں پریکٹیکل کر کے بکھا دینا۔ لوگ کہنے لگے او کس طرح؟ آپ نے فرمایا تسی مینوں مسجد دے حجرے وچ بند کر دیو تے باہر تالا لگا دیو۔ لوگوں نے آپ کو مسجد دے حجرے دے اندر بند کر کے باہر تالا لگا دیتا تے آپ تالا بند تے آپ دیوار دے وچوں کدی باہر آ رہے نے، کدی اندر جا رہے نے، کدی باہر آ رہے نے، کدی اندر جا رہے نے، نالے فرما رہے نے۔ فرمایا کہ اے موسیٰ دی گل نہیں، اے حبیب دی گل ہے، اے دور دی گل نہیں، بڑی دور دی گل ہے، اے بڑی دور دی گل ہے۔ علیزہ نے میرے آقا علیہ السلام نو اللہ تبارک و تعالی نے معراج عطا فرمائی۔ سرکار علیہ السلام جدوں معراج دا وقت قریب آیا، جس رات سفر شروع ہونا سی، تھوڑا جہا جدوں وقت گزریا نا، میرے آقا علیہ السلام نے اپنی چادر مبارک یا ایھا المزمل چادر مبارک لئی تے آپ لیٹ گئے، سو گئے۔ ان سوال تے بنتا ہے کہ اگے جدوں بھی رات آندی ہے سوندے نہیں، ساری رات جا کے عبادت کرتے ہیں تے اج پتہ بھی ہے کہ جانا ہے، اج پھر سو گئے۔ کسی بندے نے جانا ہوئے نا خانقاہ وچ عمرہ کرنے واسطے تے رات 2 بجے کی فلائٹ ہوئے ہوئی تے انہوں ساری رات نیند نہیں آندی کہ مس نہ ہو جائے،
تے اج پتہ بھی ہے کہ جانا ہے رب نو ملن واسطے، لیکن اج پھر ٹائم نہ سو گئے، یہ کی وجہ ہے؟ اللہ نے قرآن پاک اندر ارشاد فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، یعنی سرکار رات کو اتنا جاگ دے سن، اتنا جاگ جاگ کے اللہ کی عبادت کرتے سن، آپ کے پیر مبارک جڑے سج جاندے سن۔ اللہ نے کو اپنے محبوب دی یہ مشقت جڑی ہے تکلیف برداشت نہیں ہوئی، فرمایا اے کالی کملی اوڑھنے والے تو رات کو ساری رات جاگ کے عبادت نہ کریا کر، فرمایا ادھی رات سو لیا کر تے ادھی رات ساری عبادت کر لیا کر۔ طٰہٰ ما انزلنا علیک القرآن تشقیٰ، فرمایا اے طٰہٰ دے شہر والیا اسی قرآن کو اس واسطے نازل نہیں کیتا کہ تو مشقت وچ آ جاویں، یعنی اللہ تبارک و تعالی آپ کو پیار کی تھپکیاں دے رہے کہ محبوبہ ساری رات نہ جاگیا کر۔ اگے جدوں بھی رات آنی تے سرکار علیہ السلام نے جاگنا، لیکن آج پتہ ہے ملاقات کی رات ہے لیکن پھر ٹائم نہ سو گئے۔ یہ وجہ کی ہے؟ وجہ آپ مفسرین فرماتے ہیں کہ جدوں موسیٰ علیہ السلام معراج کرنے واسطے گئے، اتھے جا کے عرضہ کرتے ہیں کہ یا اللہ مینوں اپنا جلوہ دکھا دے، مینوں اپنا جلوہ دکھا دے، ربی ارینی، یا اللہ مینوں اپنا جلوہ دکھا دے۔ فرمایا لن ترانی، تو نہیں دیکھ سکتا۔ فرمایا موسیٰ علیہ السلام عرض کرتے ہیں کہ یا اللہ جلوہ دکھا دے۔ فرمایا حبیب نے عرض نہیں کی تھی بلکہ آپ اپنی کالی کمری نو اپنے اوپر اوڑھ کے لیٹ گئے نے تے ارادہ کیے اگر دیکھنا ہے سانو خود اٹھا کے لے جاؤ، آیا اگر دیکھنا ہے تو خود اٹھا کے لے جاؤ۔ ناز بھی ہوتا ہے کسی نہ کسی بندے اوپر، کوئی یار سجن ہوئے تو انسان مان ہوتا ہے۔ آقا علیہ السلام لیٹ گئے، فرمایا دیکھنا ہے تو خود اٹھا کے لے جایا جائے۔ تیاری ہوئی دیکھنے دی، جبریل امین کو حکم فرمایا اللہ تبارک و تعالیٰ نے، جبریل تیاری کر، یا اللہ تیاری، فرمایا جا میکائیل نہ لے جا، اسرافیل لے جا، اسرائیل لے جا، چاروں فرشتے جڑے بزرگ فرشتے نے، سارے فرشتے نے سردار نے سارے نال لے جا تے ہر فرشتے دے نال 70,000 فرشتیاں دی ڈیوٹی لگا لی۔ یا اللہ خیر ہو گئے، کرنا کی ہے؟ فرمایا جنت بھی چلا جا، جنت دے در و دیوار سجا دے، جہنم نو بجا دے، آئیتدار جہنم نو بند کر دے، جنت سجا دے، جتنے بھی جنت دے اندر حور و غلمان نے سب کو کہہ دے کہ سارے اپنا اپنا لباس بدل لیں، سونا لباس پہن لیں، پھولاں دیاں پتیاں لے کے میرے حبیب کے رستے میں کھڑا ہو جا۔ یا اللہ وجہ کی ہے؟ فرمایا جنت دے اندروں ایک لباس لے جا، ایک امامہ شریف جڑا خاص میں اس رات واسطے بنایا سی، آج وہ بھی لے جا۔ عرض کی یا اللہ کتھے لے کے جانا ہے؟ فرمایا چلا جا، آج جا کے میرے حبیب نو تیار کر کے میری بارگاہ میں لے کے آ۔ جبریل امین سفر شروع ہوا، فرمایا کہ جانے ہویا ایک براق بھی لے آئی جنت دے وچوں۔ آپ جدوں جبریل امین جدوں جنت وچ گئے تے آپ نے براق دیکھے تے سارے جڑے براق نے حسین و جمیل نے سب نو اپنے اوپر ناز، سارے متکبر ہو رہے ہیں کہ آج ساڑھے وچوں کسی نے سواری پڑھنا ہے سرکار دی، سارے اپنے اوپر ناز کر رہے ہیں، لیکن میرے آقا علیہ السلام نو تکبر کرنے والا نہیں پسند۔ جبریل امین میرے آقا علیہ السلام دے مزاج تو واقف سن کہ سرکار نو کدی بھی شوخی کرنے والا پسند نہیں آنا۔ آپ نے دیکھا کہ ایک سائیڈ پر ایک کمزور جہا براق کھڑا ہوا ہے تے سر جھکا کے رو رہا ہے زاروں کی تار۔ آپ نے فرمایا کہ اے جبریل، آپ فرمان لگے کہ تیرے ساری تیری برادری اپنے اوپر فخر کر رہی ہے، خوش ہو رہی ہے، لیکن تو ایک سائیڈ تے کھڑا ہو کے زاروں کی تار کیوں رو رہے ہیں؟ براق کہنے لگا کہ میں روز واسطے رہا ہاں کہ آج ساڑھے وچوں کسی نے سرکار دی سواری بننا ہے، میں رو رہا ہاں کتھے آقا علیہ السلام دی ذات ہے، کتھے میری ذات ہے، کتھے سرکار دی شان ہے، کتھے میرا مقام ہے، یعنی عاجزی ظاہر کر رہا ہاں۔
اللہ نے فرمایا کہ جبریل سارے چھڑ دے، اینو میرے یار واسطے منتخب فرما لے۔ یعنی سرکار دی بارگاہ جڑا جتنا نیواں ہوندا ہے اللہ انہوں اتنی رنگ لا دیتا ہے۔ میرا سفر شروع ہویا، براق نال لئی تے آگے جبریل امین 70 ہزار فرشتہ آپ دے نال ہے۔ پتہ لگیا جدوں سرکار آون تے جلوس کٹنا چاہیے، کیوں؟ کیونکہ آج سرکار نے آنا سی تے اللہ تبارک و تعالی اتنا اہتمام کیتا سی۔ تھوڑا ٹائم بھی موقع ہے تے گل بہت لمبی ہے، ایک جگہ تے روک کے اگر گل کریے تے بہت ٹائم لگ جائے۔ انشاءاللہ باقی معراج شریف تے رات بیان کریں گے، لیکن ایک چھوٹی جی گل کرنی کہ جدوں آپ جبریل امین براق لے کے آئے تے آپ نے چھت دے وچ سوراخ کیتا تے اس سوراخ دے وچوں آپ آئے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے پیروں والی سیاح تے کھڑے ہو گئے۔ ہن سرکار علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے ہیں۔ اج لوگ یہ اعتراض کرتے ہیں کہ معاذ اللہ جدوں آقا علیہ الصلوۃ والسلام معراج کرنے واسطے گئے، سرکار جبریل دے نال ملن واسطے سرکار گئے، لوگ یہ اعتراض کر رہے ہیں کہ سرکار نے معراج اس واسطے کی کہ سرکار سدرۃ المنتہا تے جبریل نوں ملن واسطے گئے سن۔ لیکن یہ جواب شیخ محقق نے بڑا پیارا جواب دیتا۔ آپ فرماتے ہیں کہ جبریل امین ہر نبی دی بارگاہ وچ کسی دی بارگاہ ایک باری آیا، کسی دی بارگاہ وچ 2 باری آیا، کسی دی بارگاہ 3 باری 4 باری، زیادہ تو زیادہ 100 باری آ گیا ہے۔ لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ ایسی بارگاہ ہے جتھے جبریل امین 24,000 مرتبہ آیا، جیڑا 24,000 مرتبہ میرے آقا علیہ السلام دی بارگاہ چ آیا ہے۔ جیڑا 24,000 باری آیا ہوئے تے کیا بندہ سپیشل انہوں ملن واسطے نہیں دور جائے گا؟ کبھی بھی نہیں۔ مطلب معراج اسی راز محبتاں دا جانے جان والا یا لے جان والا۔ بس آپ آئے جدوں آ کے دیکھیا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے ہیں، سرکار زمین اوپر چٹائی بچھی ہوئی ہے، سرکار علیہ الصلوۃ والسلام لیٹے ہوئے نے۔ عرض کی کہ یا اللہ حبیب علیہ الصلوۃ والسلام آرام فرما رہے ہیں، کس طرح جگاواں؟ اگر ہاتھ لگا کے جگاواں گا ہو سکتا ہے بے ادبی ہو جاوے، یا اللہ کیڑا طریقہ استعمال کراں؟ اللہ نے فرمایا اے جبریل نہ ہاتھ لان دی لوڑ ہے، تینوں کسی چیز دی بھی اج ضرورت نہیں ہے، یا اللہ پھر کیویں اٹھاواں؟ فرمایا تیرے بدن وچ، تیرے حصے وچ، تیرے سارے جسم اندر میں تیرے ہونٹ کافور دے اس واسطے بنائے سن کہ جدوں معراج دی رات تو میرے آقا نو میرے حبیب نو لین واسطے جائے گا، تینوں ہاتھ نہ لانا پوے، اپنے لب میرے حبیب دے پیروں اوپر رکھ دے، ساڈا حبیب خود جاگ جاوے گا۔ اپنے قدم جڑے اپنے لب جڑے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے قدماں اوپر رکھ دے۔ ہن سرکار لیٹے ہوئے نے تے ہن جبریل بڑی طاقت عالم کی، اگر ایک بازو کھولے تے سارا مشرق کور ہو جائے، تے جدو دوسرا کھولے تے مغرب سارا کور ہو جائے، اتنا آپ کی جسامت سیگی۔ لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ چوک رہے ہیں، یعنی سرکار زمین تے لیٹے ہوئے نے، اتنا بلند رتبے والا بندہ جڑا اتنا بلند قد ہے، اگر وہ جھک رہا ہے تے سوچو کس مقام تے وہ جایا گیا ہے کہ جا کے میرے آقا دے قدم چومے نے۔ یعنی یہ اللہ تبارک و تعالی دسنا چاہ رہے ہیں کہ جبریل جیڑا ہے وہ بڑے ہی میرے آقا دی خدمت واسطے ہے۔ یہ اپنے کو گل نہیں کر رہے، مفسرین لکھے نے کہ یا انا مل جبریل لخدمت خلق لخدمت النبی، جبریل جیڑا ہے باقی نبیاں واسطے وحی لے جان واسطے بڑے ہے تے محمد کی خدمت واسطے بس بڑے۔ جدوں آپ نے لب رکھے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام بیدار ہوئے، سرکار علیہ الصلوۃ والسلام نے جبریل امین نو ویکھیا تے جبریل نے عرض کی تھی کہ بلایا ہے رب العالم نے تجھ کو وہاں جس جگہ پہ کوئی پہنچا نہیں ہو۔